گھر علی دے روشے توجہ دینا ارے بھئی تو آنی اپریشیٹن دا بہت شکریہ گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی بولو سارے گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی حق دی